حدیث پاک دے اندر آندا ایک دن میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا، اے میرے صحابہ، میں مفلس نہ دساں کہ مفلس کون ہے میری امت دے اندر، مفلس کون ہے؟ تو صحابہ اکرام نے عرض کی تھی، یا رسول اللہ، مفلس وہی ہے کہ جس دے کول روپیہ پیسہ نہیں، درم و دینار نہیں۔ تو حضور فرمایا نہیں، مفلس وہ نہیں کہ جس دے کول روپیہ پیسہ نہیں، درم و دینار نہیں، بلکہ مفلس میری امت دا وہ ہے کہ جنہیں نمازاں بھی جن دے نامہ اعمال دے اندر ہون گیاں، جس دے نامہ اعمال دے اندر حج بھی ہوئیں گے، زکوٰۃ بھی ہوئے گی، صدقہ خیرات بھی ہوئے گا، دیگر عبادات بھی ہون گیاں، لیکن جدوں وہ اللہ دی بارگاہ دے اندر جائے گا تو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر کچھ دوسرے لوگ آ جان گے، آ کے عرض کرن گے کہ یا رب العالمین، ایک شخص نے دنیا دے اتے میرے نال زیادتی کیتی سی، دوسرا کہے گا کہ یا رب العالمین اس نے میرا حق کھایا سی، دوسرا کہے گا یا رب العالمین انہیں میرے نال بدتمیزی کیتی سی۔ تو حدیث پاک دے اندر آندا ہے اس وقت کوئی انسان دے کول درم و دینار تو نہیں ہون گے، تو اللہ تبارک و تعالیٰ دی ذات پھر اس دیاں نمازاں چک کے اس آدمی نو دے دیں گے، جا تو اس دیاں نمازاں لے جا، دوسرے نو اس دے حج دے دیں گے، تیسرے نو اس دی زکوٰۃ دے دیں گے، چوتھے نو اس دا صدقہ خیرات دے دیں گے۔ تو حدیث پاک دے اندر آندا ہے کچھ لوگ ابھی بھی باقی ہون گے، تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا پھر انہاں لوگاں دے گناہ اس شخص دے نامہ اعمال دے اندر درج کیتے جان گے، پھر انہاں دے تمام دے گناہ اس دے نامہ اعمال دے اندر درج کیتے جان گے، پھر اے لوگاں دے گناہاں دے تلے آ کے اللہ تبارک و تعالیٰ انہوں جہنم دے اندر بھیج دے گا۔ حضور فرمایا کہ ایسا مفلس شخص ہے۔ حدیث پاک دے اندر آندا ہے ایک دن امام الانبیاء علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات کل قیامت والے دن تمام لوگاں نو جمع کر کے یہ آواز لگائے گی کہ جاؤ میں اپنے حقوق معاف کر دیتے نے، لوگاں دے کولو اپنے حق جڑے نے وہ معاف کرا لو، اگر کسے دے اتے کوئی زیادتی کیتی ہے، کسے دے نال ظلم کیتا ہے، کسے دا حق کھادا ہے، جو بھی کسے دے نال زیادتی کیتی ہے اس دے کولو جا کے معاف کرا لو، اگر وہ معاف کردا ہے ٹھیک ہے، اگر معاف نہیں کردا تو پھر سزا دے واسطے تیار ہو جاؤ۔ دوستو قرآن مجید برہان رشید دے اندر جنیاں بھی قوماں دا ذکر آیا ہے تباہ و برباد ہوئیاں نے، وہ نماز دی وجہ تو نہیں ہوئیاں، حج دی وجہ تو نہیں ہوئیاں، زکوٰۃ دی وجہ تو نہیں ہوئیاں، بلکہ وہ تباہ و برباد ہوئیاں نے تو وہ بددیانتی دی وجہ تو ہوئیاں نے، لوگاں دے حق کھان دی وجہ تو ہوئیاں نے، لوگاں دے اتے ظلم و ستم کرن دی وجہ تو ہوئیاں نے، اس وجہ تو ہوئیاں نے کہ انہوں نے لوگاں دے اتے ظلم و ستم کیتا۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اللہ تبارک و تعالیٰ دی ذات نو روح زمین دے اتے تین چیزاں نے پسند، پوچھا گیا یا رسول اللہ کڑیاں؟ حضور فرمایا کہ زمین دے اتے اکڑ کے چلنا اللہ دی ذات نو بالکل نہیں پسند، اور دوسرا اپنی ذات دے نال کسی نو شریک کرنا انہوں نہیں پسند، اور تیسرا فرمایا کہ دنیا دے اتے اگر کوئی شخص کسی دے اتے ظلم کردا ہے تو اللہ تبارک و تعالیٰ دی ذات نو یہ نہیں پسند۔